محمد علی سجن صاحب، آپ بھی نعت خوان بھی نے، نعت نگار بھی نے، نعت گو بھی نے، خود نبی پاک صلی اللہ علیہ وآلہ وصحابہ وزواجہ مبارک وسلم دی نعت تحریر کردے نے اور خود خوش الحانی دے نال انہاں دے حضور پیش کرن دی سعادت بھی حاصل کردے نے جناب محمد علی سجن صاحب۔ سب تو پہلے میں وہ کلام پیش کرنا جس کلام دے صدقے نال اللہ کریم نے اپنے حبیب دے صدقے نال مینوں یہ توفیق بخشی کہ میں کلام لکھاں بھی اور پڑھاں بھی، اور بڑا معروف کلام ہے، تقریباً پورے ورلڈ پڑھایا جا رہا ہو۔ میں دن رات تڑپدا رہندا، دکھ درد جدائیاں سندا، میں سجن حضور رو کے اے ہو جدا کردا رہندا ساڈے ود سونیا نگاہ کدوں نگاہ ساڈے ود سونیا نگاہ کدوں نگاہ دسو منظور ہے دسو منظور ہے دعاواں کدوں ہوڑیاں ساڈے ود سونیا ساڈے ود سونیا ایک ایک زدے رکھیاں شفاواں دے بوسے تیرے قدیم دتے جنہاں دانے ساڈیاں نصیباں چوں اوراواں کدوں ہوڑیاں ساڈے ود سونیا ساڈے ود سونیا نگاہ کدوں نگاہ ساڈے ود سونیا عشق دے بیماراں تے دارو کوئی نہیں چاہیدا عشق دے بیماراں تے دارو کوئی نہیں چاہیدا انہاں دا علاج دیدار سونے ماہی دا عشق دے بیماراں دی شفاواں کدوں ہوڑیاں ساڈے ود سونیا ساڈے ود سونیا رو رو ساری زندگی رو رو ساری زندگی جدائیاں وچ گالی ہے۔ This time check is brought to you by Mobilink. جائز بجٹ سے کرو 68 پیسے میں کال ہر وقت ہر نیٹ ورک پر جائز۔
رو رو ساری زندگی رو رو ساری زندگی جدائیاں وچ گالی ہے ہن ساڈی زندگی دی شام خور والی معاف آقا ساڈیاں معاف آقا ساڈیاں خطاواں کدوں ہوڑیاں ساڈے ود سونیا ساڈے ول سون تکھیاں جدائیاں دیا پاواں دل ساریا اینی گل دس خدائی دیا لاریا خدائی دیا لاریا تپا کدوں مکڑیا تپا کدوں مکڑیا چھاواں کدوں ہوڑیاں ساڈے ود سونیا نگاواں کدوں ہوڑیاں ساڈے ود سونیا آقا ہو صدروں سینے وچ پالی آقا ہو صدروں سینے وچ پالی بختاور سمجھا اپنے آپ جے کریا سادی منزل قریب ہو جائے جے تو کرم نوازیاں کدے سونا بھاگوں والا کوئی میرا طبیب ہو جائے کملی والے دے صدقے دعا مگو دیرا کڑی کوئی ایسا عجیب ہو جائے سجن عمر جدائیاں وچ بیت چلی جوندے جوندے مدینہ نصیب ہو جائے آقا ہو صدروں سینے وچ پاری چما گل کدوں آکے روز دیا جالیاں سجن تے تیریاں سجن تے تیریاں عطاواں کدوں ہونیاں ساڈے ود سونیا نگاواں کدوں ہونیاں دسو منظور ہے دعاواں کدوں ہونیاں ساڈے ود سونیا